فرمایا کسے عربی نو عجمی دے اوپر فوقیت نہیں، کسے عجمی نو عربی دے اوپر فوقیت نہیں، کسے گورے نو کالے دے اوپر فوقیت نہیں، کسے کالے نو کسے گورے دے اوپر فوقیت نہیں۔ ہاں فرمایا الا بتقوی، فوقیت اعلیٰ درجہ اعلیٰ مقام اودا جڑا متقی تے پرہیزگار۔ اللہ ذوالجلال دے ہاں مقام عزت او دیے جڑا متقی تے پرہیزگار، رب دے کولو ڈرنے والا۔ لیکن میرے بھائی میرے برادر، فی زمانہ جڑے لوگ اپنے آپ پر فخر کر دینے، اپنی ذات دے لوگاں دے اندر بیٹھنا پسند کر دینے، شادی بیاہ دے اندر بھی انہاں نو بولانا جڑے اپنی برادری دے لوگ نے، تعلقات بھی انہاں نال قائم کرنے جڑے اپنی برادری دے لوگ نے، اور انہاں لوگاں نو پسند کرنا، منتخب کرنا جڑے اپنی برادری دے لوگ نے، اور باقی لوگاں نو یہ دے قابل نہ سمجھنا، یہ جاہلیت دیاں باتاں نے۔ اللہ دے نبی نے اس موقع دی اوپر مساوات نو قائم کر دیتا ہے۔ اور نمبر 2 غور کر دے جانا، تیرے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما ربی اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونَ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑیائی بزرگی تعریفات تمہیدات اور تمجیدات اللہ رب العزت دی ذات گرامی واسطے انگنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس واسطے کروڑ ہاں رحمتہ نازل ہون صحابہ کرام آل رسول اہل بیت تابعین اعظام اولیاء کرام اور بزرگان دین واسطے سامعین محترم اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا خطبہ حجۃ الوداع کسے تعارف دا محتاج نہیں جس سال آپ علیہ السلام نے حج کیتا تو کم و بیش 1 لاکھ نالوں زیادہ صحابہ کرام نے آمینہ دے لال دے نال حج کیتا ہے اور اس مقام دے اوپر بھی اور مختلف مقامات دے اوپر بھی آپ نے اس بات دا اعلان فرمایا ہے ایہا الناس اسمعوا قولی فإنی لا ادری لعلی لا القاکم بعد یومی ھذا اے لوگو میری بات نو سن لو میں نہیں سمجھدا کہ آئندہ کدی بھی اس طرح اسی کسے مجلس دی اندر اکٹھے ہو سکیے جس طرح آج اس مجلس دی اندر اکٹھے ہاں یعنی ایک موقع ایسا آیا جتھے 1 لاکھ نالوں زیادہ صحابہ کرام دا جمع غفیر ہے اور اللہ دے نبی علیہ السلام انہوں خطاب کر رہے ہیں
یہ موقع حجۃ الوداع دا موقع ہے۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس موقع دے اوپر خصوصی احکامات بیان فرمائے، خصوصی ارشادات بیان فرمائے۔ اونا دے وچوں چاند ایک انشاءاللہ میں تواڈے سامنے گوش گزار کراں گا۔ دعا فرمانا اللہ ذوالجلال مینوں قرآن اور حدیث کے مطابق ہی حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور اللہ ذوالجلال سبنا نو سن کر کے ادھے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ محترم حضرات، سب نالو اہم ترین بات جڑی اس خطبے دے اندر اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دے اوپر قرآن دی اے آیت دا نزول ہویا ہے۔ الَّيَوْمَ أَكْمَلْتُ لَكُمْ دِينَكُمْ وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا، کہ لوگوں آج دے دن دین مکمل ہو چکے ہیں۔ وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، اور نعمت جڑی ہے تواڈے تے مکمل ہو چکی ہے۔ وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا، اللہ ذوالجلال نے تواڈے واسطے جڑا دین پسند کیتا ہے وہ دین اسلام ہے۔ تو قرآن دا اے مقام اللہ دے نبی نے بیان فرمایا ہے۔ 1,00,000 تو زیادہ صحابہ کرام دی موجودگی دے اندر آپ اعلان فرما رہے ہیں کہ لوگوں، اللہ ذوالجلال دا اے مقام آج دے دن نازل ہو رہا ہے کہ الَّيَوْمَ أَكْمَلْتُ لَكُمْ دِينَكُمْ، دین مکمل ہو چکے ہیں، اور اس دین دے اندر کسی بھی قسم دی کمی دی یا بیشی دی گنجائش ہے نہیں۔ محترم حضرات، لیکن اس کے باوجود بے شمار جماعتیں، عقیدے، مسالک، گروہ، افراد، سلسلے موجود نے جڑے اپنے حق دے اوپر ہونے دا اعلان کردے نے، اور دوسریاں دے اوپر تکفیر، تضحیق اور تحقیر بہت زیادہ کیتی جاندی اور فتاوے لگائے جاندے نے، اور اس بات دا اعلان کیتا جاندہ ہے کہ اے دین نعوذ باللہ اللہ دے نبی تے مکمل نہیں ہویا۔ ساڈا فلاں بزرگ، فلاں پیر، فلاں سلسلہ، فلاں دے اوپر آ کر کے یہ دین جڑا مکمل ہوتا ہے۔ جڑیاں باقی چیزاں رہ گئیاں سن او فلاں نے آ کر کے پوریاں کر دیتیاں نے، لہذا دین اللہ دے نبی تے نہیں فلاں سلسلے تے آ کے ختم ہویا۔ حالانکہ قرآن اعلان کر رہا ہے الَّيَوْمَ أَكْمَلْتُ لَكُمْ دِينَكُمْ۔ حجۃ الوداع دے موقع دے اوپر اہم ترین پیغام جڑا میرے نبی نے دیتا ہے، اللہ ذوالجلال دا پیغام ساڑھے تک پہنچایا ہے کہ آج دے دن تواڈے تے دین نو میں مکمل کر دیتا۔ تو میرے بھائی، میرے برادر، اس موقع دے اوپر آمینہ دلال علیہ السلام نے دنیا دے اوپر زندگی گزارن واسطے چند حقوق بیان فرما دیتے۔ انہاں دے وچ ایک حقوق انسانی مساوات دا تصور بھی ہے۔ جاہلیت دے اندر لوگ
ایک دوسرے دیا ذاتاں دی اوپر فخر کیتا کردے سن، میری فلاں ذات ہے، میری فلاں ذات ہے۔ بڑی ذات والا چھوٹی ذات والے دی اوپر ظلم کردہ ہے، کم تر سمجھدہ ہے، غریب نو ماردہ ہے اور ادھے حقوق سلب کردہ ہے۔ تو اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نا اس مقام دے اوپر بڑا ہی پیارا فرمان جاری کیتا ہے۔ فرمایا یا ایہا الناس الا ان ربکم واحد و ان اباکم واحد، لوگو خبردار تہاڈا رب بھی ایک ہے، تہاڈا باپ بھی ایک ہے۔ اور فرما دیتا ہے الا لا فضل لعربی علی اعجمی ولا لعجمی علی عربی، کسے عربی نو اجمی دی اوپر فوقیت نہ کسے اجمی نو عربی دی اوپر فوقیت ولا احمر علی اسود ولا اسود علی احمر الا بالتقوی۔ مسند احمد دے اندر آندا ہے حدیث نمبر 23499، فرمایا کسے سرخ نو کالے دی اوپر فوقیت نہیں اور کسے کالے نو کسے گورے دی اوپر فوقیت نہیں۔ ہاں فوقیت کنو کے دے اوپر ہے؟ الا بالتقوی۔ فرمایا جڑا بندہ متقی تے پرہیزگار ہے انہوں ایک دوسرے دے اوپر فوقیت حاصل۔ اعلیٰ اور افضل او ہے جڑا متقی تے پرہیزگار ہے، فوقیت انہوں حاصل ہے جڑا متقی تے پرہیزگار ہے۔ ادروائز کوئی یہ نہ سمجھے میں عربی ہاں، اے تساں چلے جاؤ نا عرباں دے اندر تے عربی جڑے نے جڑے اجمی نے انہاں نو کم تر سمجھدے، حقیر سمجھدے۔ کی آندے نے جی اسی عربی ہاں اے اجمی ہاں۔ ایک موقع دے اوپر ساڑھے بزرگ اپنا واقعہ بیان کردے نے کہ میں گاڑی دی نا فرنٹ سیٹ دے اوپر بیٹھا ہے، مکے تو مدینہ جا رہے ہیں، میں نو کسے میزبان نے نا ڈرائیور نو آکھیا کہ ساڑھا مہمان خاص ہے، انہوں اگلی سیٹ دے اوپر جگہ دے، سیٹ بھی خالی سی، میں نو اتھے بٹھا دیتا ہے، مدینے فلاں جگہ دے اوپر جا کے اتارنا ہے۔ تھوڑا جیا مکے تو کہتے باہر نکلے نے نا تے ایک عربی آ گیا، عربی کہنے لگا کہ میں فرنٹ سیٹ تے بیٹھنا ہے، تو ہن ڈرائیور جیڑا ہے وہ بھی عربی ہے، وہ کہنے لگا کہ نہیں حضرت صاحب بیٹھے نے پہلی سیٹ دی اوپر، بھائی انہاں دا پہلے آ کے بیٹھے نے، ویسے بھی ساڈے مہمان نے تے لہذا جناب میں نہیں چاہتا انہاں نو پیچھے کر کے تینوں اگے بٹھاواں۔ اگے وہ جناب وہ عربی مسافر پتہ کی آندا ہے؟ آندا ہے کہ تو ایک اجمی نو عربی دے اوپر فوقیت دے رہے، آندا یہ اجمی ہے میں عربی ہاں، لہذا عربی جیڑا ہے یہ دی فوقیت اجمی نالوں زیادہ ہے۔ وہ آندا بھائی جے بہن آئی تے بہ جا تے میں حضرت صاحب نو پیچھے نہیں کر۔ دیکھو اتنی انا اپنے آپ نو جناب اتنا اونچا سمجھنا کہ گاڑی دے پیچھے بیٹھنا انہیں گوارا نہیں کیتا۔ کہندہ یہ کیویں ہو سکتا ہے کہ اجمی اگے بیٹھے تے جڑا عربی ہے وہ اجمی دے پیچھے بیٹھے؟ استغفر اللہ، نعوذ باللہ، معاذ اللہ۔ حالانکہ اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مساوات نو قائم کر دیتا ہے۔ فرمایا کسے عربی نو اجمی دے اوپر فوقیت نہیں، کسے اجمی نو عربی دے اوپر فوقیت نہیں، کسے گورے نو کالے دے اوپر فوقیت نہیں، کسے کالے نو کسے گورے دے اوپر فوقیت نہیں۔ ہاں فرمایا الا بتقوی، فوقیت اعلیٰ درجہ اعلیٰ مقام اودا جڑا متقی تے پرہیزگار، اللہ ذوالجلال دے ہاں مقام عزت اودی جڑا متقی تے پرہیزگار، رب دے کولوں ڈرنے والا۔ لیکن میرے بھائی میرے برادر فی زمانہ جڑے لوگ اپنے آپ پر فخر کردے نے، اپنی ذات دے لوگاں دے اندر بیٹھنا پسند کردے نے، شادی بیاہ دے اندر بھی انہاں نوں
بلانا جڑے اپنی برادری دے لوگ نے تعلقات بھی انہاں نال قائم کرنے جڑے اپنی برادری دے لوگ نے اور انہاں لوگاں نو پسند کرنا منتخب کرنا جڑے اپنی برادری دے لوگ نے اور باقی لوگاں نو یہ قابل نہ سمجھنا یہ جاہلیت دیاں باتاں نے اللہ دے نبی نے اس موقع دی اوپر مساوات نو قائم کر دیتا ہے اور نمبر 2 غور کر دے جانا تیرے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس موقع دیو پر پوری کائنات نو پیغام دیتا ہے لوگو ایک دوسرے دا مال تواڈے اوپر حرام ہے اور عزت حرام ہے اور جان بھی حرام ہے غور کر دے جانا غیر شرعی طریقے دے نال کسے دا مال ہڑپ کرن تو میرے نبی نے کی کر دیتا ہے منع کرنا اور کسی نو جان بوجھ کے قتل کرنا اللہ دے نبی نے حرام کر دیتا ہے اور تواڈی ایک دوسرے دی عزت اللہ دے نبی نے حرام کر دیتی ہے غور کر دے جانا اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے میرے صحابہ زمانہ گھوم پھر کے اوتھے ہی آ گیا ہے جدوں جناب پہلے وقت دے اندر آسمان تے زمین نو اللہ ذوالجلال نے بنایا اور میرے نبی نے فرما دیتا صحابہ سال دے اندر کنے مہینے نے 12 اور اینا 12 مہینے دے اندر 4 مہینے حرمت والے نے اور 4 مہینے کیڑے کیڑے 3 تے لگاتار ذوالقعد ذوالحج اور محرم چوتھا مہینہ فرمایا رجب دا مہینہ اللہ دے نبی نے فرما دیتا یہ 4 مہینے حرمت والے نے آقا فرماتے نے صحابہ کرام اے کیڑا مہینہ جا رہے صحابہ کرام فرماتے نے اللہ دے نبی جی اللہ تے او دا رسول خوب جانتے نے کہ اے مہینہ کیڑا گزر رہا ہے آمینہ دے لال علیہ السلام دے صحابہ فرماتے نے کہ اللہ دے نبی چوپ ہو گئے ایسی انہوں نے سمجھے ہے کہ لگتا ہے اللہ دے نبی اے مہینے دا نا جڑا نا بدل دے آج لگتا ہے نا مہینے دا چینج ہو لگا اللہ دے نبی فرماتے نے میرے صحابہ کیا اے مہینہ ذوالحجہ دا نہیں فرمایا ہاں اللہ دے نبی جی اے مہینہ کیڑا ہے ذوالحجہ دا تے اللہ دے نبی علیہ السلام فرماتے نے میرے صحابہ اے دے دسو نظرہ آج دا دن جیڑا اے کیڑا دیڑے فرمایا اللہ دے نبی جی رب تے رب دا رسول خوب جانتے نے پھر میرے نبی چوپ ہو گئے صحابہ کہنے لگے لگتا ہے جیویں آج دے دن دا نام اللہ دے نبی بدل دین گے پھر اللہ دے نبی بول کے کہنے لگے اے میرے صحابہ کرام کیا آج دا دن یوم النہر نہیں اللہ دے نبی جی ہاں آج دا دن یوم النہر ہے پھر اللہ دے نبی نے فرما دیتا ہے اے میرے صحابہ کیا تو اس شہر دے نام دا معلوم ہے کہ نام کی ہے صحابہ کہنے لگے اللہ دے نبی جی اللہ دے دا رسول خوب جانتا ہے کہ اس شہر دا نام کی ہے اللہ دے نبی پھر خاموش ہو گئے صحابہ کہنے لگے اسی سمجھے ہے لگتا ہے آج اس شہر دا نام تبدیل ہو جائے گا اللہ دے نبی اس شہر دا نام بدل دین گے کوئی اور نام رکھن لگے نے پھر اللہ دے نبی کہنے لگے صحابہ کرام کیا اس شہر دا نام مکہ نہیں تو صحابہ کہنے لگی اسی آکھے اللہ دے نبی جی کیوں نہیں اس شہر دا نام کی ہے مکہ یعنی دیکھو اللہ دے نبی حج کر رہے نے خطبہ دے رہے نے مہینہ کیڑا وہ بولو ذوالحجہ دا تے شہر کیڑا مکہ تے دن کیڑا یوم النہر عید دا دن اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے لوگو پھر سن لو فَإِنَّ دِمَاءَكُمْ وَأَمْوَالَكُمْ حَرَامٌ عَلَيْكُمْ كَحُرْمَةِ يَوْمِكُمْ هَذَا فِي بَلَدِكُمْ هَذَا
فی شہرکم ھذا وستلقون ربکم فیسألکم عن اعمالکم۔ فرمایا میرے صحابہ پھر نوٹ کر دے جانا، اللہ ذوالجلال نے تہاڈا خون جیڑا ہے، تہاڈا مال جیڑا ہے، ایک دوسرے دے اوپر غیر سری طریقے دے نال مال لینا حرام قرار دے چھوڑیا ہے۔ تہاڈیاں عزتاں اللہ ذوالجلال نے محفوظ فرما دتیاں نے، ایک دوسرے دی جان مال اور عزت اللہ ذوالجلال نے تہاڈے تے حرام کر دتی ہے۔ کس طرح؟ جس طرح مہینہ حرمت والا، فرمایا اے حرمت والا مہینہ مکہ شہر اج دا عظیم دن، انہاں نالوں زیادہ فرمایا عزت ایک مومن دی جان ہے، او دا مال ہے اور او دی عزت۔ جس طرح فرمایا مہینے دی حرمت ہے نا، مومن دی عزت اے دی بھی حرمت ہے۔ اور غور کرنا، اللہ دے نبی نے فرما دیتا ہے مکہ شہر نالوں بھی زیادہ حرمت ایک انسان دی، مومن دی۔ غور کرنا ذرا، یعنی اللہ دے نبی نے اس خاص موقع دے اوپر مساوات نو قائم کیتا ہے، انسانی حقوق دا۔ کس طرح میرے نبی علیہ السلام نے لوگاں نو کس انداز دے نال انسانی حقوق دے متعلق سمجھایا کہ لوگوں ایک دوسرے دا مال جڑا نجائز طریقے نال ہڑپ نہ کرو، اور ایک دوسرے دی جان جیڑی ہے یہ دی بھی حفاظت کرو، ایک دوسرے دی عزت دی بھی حفاظت کرو۔ آؤ ذرا غور کر دے جانا، تیرے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے لوگو علا کل شیء من امر الجاہلیت تحت قدم یا موضوع واتماء الجاہلیت موضوعت۔ فرمایا لوگو غور کر دے جانا، جاہلیت دے تمام دستور آج میرے محمد قدمہ دے نیچے وے صلی اللہ علیہ السلام۔ جاہلیت دے اندر جتنی بھی رسم و رواج سن نا، آج سارے میرے قدمہ دے نیچے وے، انہاں نو میں ختم کرنا۔ آج تو بعد کوئی جاہلیت دا رسم و رواج نہیں چلے گا۔ لوگ ادو آندے سن کہ اے جڑی رسم ہے نا، اسی یہ دی پابندی اس کر کے کردے ہیں، میرا باپ کردا سی تے میرے باپ تو پہلے میرا دادا کردا سی، دادے تو پہلے میرا پردادا کردا سی، یہ چلدا آ رہا ہے۔ تے آج بھی لوگ آندے نے جناب اے جڑی رسم ہے نا، یہ میرا جناب ابا کردا سی، میرا بابا کردا سی، فلاں کردا سی، لہذا یہ رسم ہے جاری رکھنی ہے۔ تے جے رسم قرآن و حدیث دے مطابق نہیں تو اپنے باپ دادے دا پابند بھی۔ حجۃ الوداع دے موقع دے میرے نبی نے کھلم کھلا اعلان کر دیتا ہے لوگوں میں تواڈے باپ دی رسم نو، تواڈے وڈیریاں دی رسم نو اپنے قدماں دے نیچے رکھنا ہے، روندنا ہے، انہاں دے رسم و رواج نو ختم کر دینا ہے۔ اور اللہ دے پیارے پیغمبر نے اعلان فرما دیتا ہے نمبر 2، فرمایا لوگوں نوٹ کر دے جانا، آج تو بعد جناب جن پہلے قتل ہو چکے نے، کوئی بندہ کسے دے قتل دا انتقام بھی نہیں لے گا۔ اور سب تو پہلے اللہ دے نبی نے فرما دیتا ہے کہ میں اپنے خاندان دا قتل ہے نا جڑا ربیہ بن حارث دے دودھ پیندے بیٹے نو قتل کیتا گیا ہے، بنو حذیل علیہ فرمایا مار ڈالے۔ اللہ دے پیارے پیغمبر فرماتے ہیں سب تو پہلے میں اعلان کرنا ہے کہ انہاں دے کولوں انتقام نہیں لیا جائے، میں پہل کرنا سب تو پہلے۔ تو اللہ دے نبی نے فرما دیتا لوگوں، ابن حبان دے اندر ہوتا ہے حدیث نمبر 3944، اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلے اپنے خاندان دا خون معاف فرمایا کہ میں انتقام نہیں لواں گا۔ صحابہ کرام نے بھی اعلان فرما دیتا آج تو بعد جناب بھائی چارہ قائم کر دیتا جائے گا۔ اور اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے
فرمایا ابن حبان دے اندر آتا ہے حدیث نمبر 3944 فرمایا وارب الجاہلیت موضوع واول ربن اعضاء رب العباس بن عبد المطلب فانه موضوع كله اللہ دے پیارے پیغمبر نے فرما دیتا لوگو آج تو بعد کسے نے کسے دے کولو سود دی کوئی رقم لینی ہے تے او دی کوئی حیثیت آج تو بعد سود دا جڑا لین دینے بالکل ختم ہے سود کسے نے کسے کو لینا ہے فرمایا او دی کوئی حیثیت نہیں اور سب تو پہلے میرے نبی فرماتے ہیں میں یہ دیتے عمل کرنا ہے جنہ نے جناب عباس بن عبد المطلب دا سود دینا میں او دے سود دے خاتمے دا اعلان فرمایا عباس بن عبد المطلب دا سود جنہ نے دینا ہے آج تو بعد اس سود دی کوئی حیثیت نہیں میرے نبی نے کلی طور دے اوپر سودی لین دین دا خاتمہ کر دیتا ہے تے آج جانتے نے حضرت دسو جے بھائی نال کاروبار کر لئیے تے پھر بھی جناب بھائی مکر جاندہ آج بھائی دے اعتبار نہیں ایک میں نو کہن لگا حضرت میں اپنے ابے دے نال کاروبار کیتا ہے غلطی صرف یہ ہو گئی کہ میں قرآن دی کہہ لو جڑا اصول ہے نا اسلوب ہے او دے تے عمل نہ کر سکیا قرآن نے آکھا نا جدو کسی نے لین دین کرو نا تے لکھ لو تے میرے کو آندہ غلطی ہوئی ہے میں لکھایا نہیں تے میرا ابا ہی اخے مکر گیا استغفر اللہ نعوذ باللہ معاذ اللہ دیکھو ذرا مال ایسی چیز ہے کہ مال دی وجہ تو باپ بیٹے دا دشمن ہے بیٹا باپ دا دشمن نعوذ باللہ معاذ اللہ اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا لوگو آج تو بعد سود دا خاتمہ تے اے جناب ہونا دن کہ بھائی نال کاروبار کراں تے بھائی مکر جاندہ باپ نال کاروبار کراں تے باپ مکر جاندہ جے محلے دار کسے نال کاروبار کراں او بے ایمان ہو جاندہ جے جناب کسے عزیز نال کاروبار کراں او بے ایمان ہو جاندہ حضرت مجبوری ہے کہ بینک دے ویجے ہون پیسے رکھا چھوڑے صرف ہے حضرت 70 لاکھ روپیہ ہے سی وہ بینک چ رکھ دیتا ہے ہن مہینے دا کنا آن ڈیا کیوں جی افضل صاحب میں 70,000 تے ہوندا ہی ہے لاکھ مگر 1000 روپیہ ہن 70,000 ہوندا ہے تے اللہ دا شکر ہے جناب میرا ہن گزارا ہوئی جا رہا او دسو سود دے اوتے بھی اللہ دا شکر ہونا چاہیے استغفر اللہ نعوذ باللہ معاذ اللہ اللہ دے نبی نے فرما دیتا سود دا کاروبار کرنے والا سودی لین دین کرنے والا فرمایا دا ہلکے تو ہلکا گناہ ابن ماجہ دے اندر ہوندہ ہے ہلکے تو ہلکا گناہ یعنی کہ چھوٹے تو چھوٹا گناہ دا اے وے کہ وہ اپنی ماں دے نال بدکاری کر رہے ہیں استغفر اللہ نعوذ باللہ معاذ یعنی سانو مسئلیاں دا علم بھی ہے پھر بھی ازیاں نے حضرت دسو جناب ہن ایک بندہ کہن لگا جی کہ میرے کو بیمہ پلیسی والے آئے کہن لگے جناب بیمہ کرنا ہے چھوٹے چھوٹے تیرے 5 بچیاں نے ایک آلو کنے ویونیاں نے نال تھوڑے تھوڑے پیسے دئی جا انہیں تینوں اینڈ تے ملن گے 20 گنا کر کے انہیں گنا کر کے تے کہندا میں آکھیا جی مینوں اے دس میرے ابے دیاں 8 کڑیاں سی او تساں بھی آئیاں سی او میرے ابے دیاں 8 سی او تساں بھی آئیاں سی تے جے میریاں ہن 5 ہو گئیاں او جتھے ابے نے 8 ویاہ لیاں اوتھے میں بھی 5 ویاہ لواں یعنی ساڈا رب دے اوتے توکل ہی ختم ہو گیا رب دے اوتے توکل ہی ختم ہو گیا اے روز ہی جناب تانوں ٹیلی فون آندا ہوئے گا اے جی میں جائز کمپنی جو بول رہے ہیں فلانی جو بول رہے ہیں اے بیمہ حادثہ پالیسی اللہ نہ کرے لت ٹوٹ جے باں ٹوٹ جے وہ اگیوں ایک اوداں دا ٹکریا کہندا خدا دا نام لے صبح صبح دا ٹائم ہی تو مینوں جناب لتاں باواں توڑ کے میرا سرہانا ہی بنا چھوڑے لتاں بھی توڑ دیاں باواں بھی توڑ دیتیاں آئیے میں صبح اٹھیا بھی نہیں تے میرا تو سرہانا ہی بناتا ہی خدا دا خوف کر میرے کو پیسے رب نے انے دے دیتے نے میریاں 7 نسلاں بھی جناب بعد چوں کھا سکدیاں ویلیاں بہ کے تے استغفر اللہ نعوذ باللہ معاذ اللہ سودی معاملات ہن کئی بندے موبائل دے وچ 1000 روپیہ بیلنس رکھو نا
1000 रुपया होवे जायद अकाउंट दे विच तुहाडे कोल ते रोज़ दे गालबन 30 मिनट मिलते हैं फ्री दे। ओ की है? ओ बोलो की है? सूद है। कंपनियां ना हुण 1000 रुपया रखदियां ने, वो वरतदियां ने, इस्तेमाल करदियां ने तुहाडे पैसे दा, ते 30 मिनट तुहानू डेली दे जनाब मुफ्त दिंदियां ने। 1000 तुहाडा उत्थे ही कायम है, 1000 तुहाडा उत्थे ही कायम है। वो मज़ा ते तां ना जे तुहाडे कोल 1000 मोबाइल च ना होवे, फिर रोज़ दे 30 मिनट देना, फिर पता लगे कि जनाब ये 30 मिनट देंदे या कि नहीं देंदे। अस्तगफिरुल्लाह नऊज़ बिल्लाह माज़अल्लाह। इहो जे मामलात पुछ लिया करो जिन्होंने जनाब इन्हां मसाइल दा इल्म होए कि हज़रत मैं कारोबार कर रहा, ए मामलात ने मेरे, ते दसो किते सूत नहीं, मैं अपनी मां दे नाल बदकारी ते नहीं कर रहा, अल्लाह दे नबी अलैहि सलाम दे फरमान दा कि मैं मुस्तहिक नहीं ठहर रहा। लोगो गौर कर दे जाना, अल्लाह दे नबी ने फरमा दिता हज्जतुल विदा दे मौके दे ऊपर लोगो अज तो बाद सूदी लैन देन दी कोई हैसियत नहीं। जिन्हों ने किसी को सूद लेना देना, मैं उसकी हैसियत खत्म कर रहा। हज्जतुल विदा दा मौका, अल्लाह दे प्यारे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमा दिता है, मुस्नद अहमद के अंदर आता है हदीस नंबर 17665, फरमाया इन्नल्लाह कद आता कुल्ला ज़ी हक़्क़िन हक़्क़हु व लैसा लिवारिसिन वसियतुन। अल्लाह दुल जलाल ने हर हक वाले नूं ओदा हक दे छोड़िया, ते जिहड़ा बंदा हक शरीयत ने लिख दिता ओदे वास्ते कोई वसीयत, बाप मरन लग्या वसीयत कर जांदा है, ए मेरा मकान जिहड़ा मेरे 6 मुंडे ने ना, इन्हां च 5 नाफरमान ने, 1 फरमा बरदार है ते लियादा इनू। हालांकि कुरान ऐलान कर रहा, नबी दा फरमान ऐलान कर रहा है कि जिहदा हक शरीयत ने मुकर्रर कर दिता है, भैन दा इन्ना, बेटे दा इन्ना, बेटी दा इन्ना, मां दा इन्ना, फरमाया वारस जिहड़ा ओदे मुतल्लिक कोई बंदा वसीयत नहीं कर सकता, वसीयत नहीं कर सकता कि इनू माल इन्ना दे दिता जाए, ओदा हक शरीयत ने मुकर्रर कर दिता है। बेटी दा भी हक शरीयत ने मुकर्रर कर दिता है। ते अज जनाब लिए आखिया जाता है कि भैने जे तू मेरे को हिस्सा मंगया ते फिर तेरा मेरा जीन मरण खत्म। जे तू मेरे को हिस्सा मंगया ना, तेरा मेरा मरण जीन खत्म। हुंदा भी इदा ही है। चले जाओ जनाब, साडे एक मौलाना बयान करते हैं, कहन लगे कि मेरे सारी जायदाद ना साडे चाचियां दी है ते सानू अखे हिस्सा नहीं मिलिया, भैनों नूं ऐ मेरी मां दा कह लो भी हिस्सा बनता सी, नहीं मिलिया। क्यों नहीं मिलिया? आखे मामिया ने आख्या कि जे जनाब साडे घर आया करना ना किते साल 6 महीने मिलन वर्तन रखना, ते फिर जनाब हिस्सा साडे को मुतालबा ना करी ना, असीं देना ही है। ते जे तू जनाब मिलन वर्त नहीं रखना, फिर अपना हिस्सा लै जा। अस्तगफिरुल्लाह नऊज़ बिल्लाह माज़अल्लाह। जिहड़ा हक शरीयत ने मुकर्रर कर दिता, अल्लाह दे प्यारे पैगंबर ने देखो हज्जतुल विदा दा मौका, अल्लाह दे नबी 1 लाख तो ज्यादा सहाबा किराम दा मजमा उन्हां नूं खिताब फरमा रहे ने, लोगो अल्लाह ने हर हक वाले दा हक लिख छोड़िया, फलां दा इन्ना हक है, फलां दा इन्ना हक है, और फरमाया जिहड़ा वारिस इहदे मुतल्लिक कोई वसीयत नहीं कर सकता। अल्लाह दे प्यारे पैगंबर अलैहि सलातो व सलाम फरमा रहे हैं, अला व मन कानत इंदहु अमानतुन फलयुअद्दिहा इल्ला मन तमनहु अलैहा। मुस्नद अहमद दे अंदर आंदा है, अल्लाह दे नबी ने फरमाया, लोगो गौर करना, कोई बंदा किसी नूं अमानत पकड़ाई जाए, अमानत दे अंदर खयानत, देखो कैसे इंसानी हकूक ने जिहड़े अल्लाह दे नबी बयान कर रहे, यानी मुआशरे दे अंदर रहन वास्ते ना अल्लाह दे नबी ने ये जरूरियात ने, मसाइल जरूरी ने समझाने। और कितना अहम तरीन खुतबा हज दा खुतबा, हज्जतुल विदा वे, और अल्लाह दे नबी लोगों को ऐलान कर रहे हैं, लोगो अगर तुहानू कोई अमानत दे दवे, अमानत दे अंदर खयानत ना करो। फरमाया जो वापस मंगे ओदी अमानत नूं वापस कर दियो। और अल्लाह दे प्यारे पैगंबर ने फरमा दिता, लोगो कोई बंदा अपना नस्ब चेंज ना करे। हुंदा ये सी ना कि बड़ी बरादरी वाला छोटी बरादरी वाले दे ऊपर जुल्म करदा सी, हकीर समझदा सी,
تے چھوٹی برادری والا کی آندا سی انہاں دے میڑیاں تانیاں تو بچن واسطے اپنی برادری چینج کر لی تو اللہ دے نبی نے فرما دیتا کوئی بندہ اپنی برادری نسب نو چینج ہن بھی تساں ویکھیا ہونا کئی بندے جناب بن جاندے نے اے چیراں تو کی بنے نے اے جی رانا صاحب نے اے رانے نے کوئی ایک رشتہ کراؤن لگے نا انہوں نے آکھیا جی بھائی رشتہ دیکھ لو تسی اے بچے دا گھر جا کے کہندے ٹھیک ہے جی دیکھ لیا بچہ پڑھیا لکھیا سلجھا بچہ کہندے جی اسی تحقیق کرنی ہے کر لو بھائی سانو تے جناب 30 سال ہو گئے ویندے ہیں انہاں دیاں گڈیاں دے اوتے مکاناں دے اوتے لکھیا کہ گرائے نے جدوں پچھوں پنڈوں پتہ کیتا نا کہندے نے جی حضرت یہ تے مراسی مراسیوں کی بنے نے گرائے بنے نے جٹ بن گئے ہن تسی دسو اللہ ذو الجلال دے ہاں عزت اور مقام کیدا جیڑا متقی تے پرہیزگار ہن اسی چودھری بن جائیے دسو ہن حافظ آباد دے اندر ایک بابا جی سانوں نا رجسٹر رکھیا وہ 500 روپیہ فیس سیگی 500 دیو تے تہاڈا نا پچھوں نسب نامہ انہوں نے کھولنا فلاں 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 پچھوں 10 لڑیاں تو جا کے تہانوں انہوں نے شاہ بنا دینا کہ بندہ جناب شاہ ہوگا وہ مراسیوں کئی جناب شاہ بن جانا تو دیکھو کتنا اہم ترین خطبہ ہے اللہ دے نبی نے اس خطبے دے اندر اور نالے اللہ دے نبی نے فرما دیتا ہے ہو سکتا ہے آئندہ یہ ہو جا میں تو انو خطاب نہ کر سکا نہ میں نو موقع ملے نہ جناب 1 لاکھ صحابہ جمع ہو سکن فرمایا لوگوں کوئی بندہ اپنی برادری نہ بدلے کوئی بندہ اپنا نسب نہ بدلے یہ تے ایک پہچان ہے پہچاننے دی ایک حیثیت ہے جڑی جناب اللہ نے بنا دیتی ہے اور فرمایا اللہ دے ہاں مقام اودا ہی ہے جڑا متقی تے پرہیزگار اور اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس موقع دے اوپر فرما دیتا مسلم دے اندر ہوتا ہے حدیث نمبر 1218 فرمایا لوگو ترکتو فیکم امرین لن تذلوا ما تمسکتم بہی ما کتاب اللہ و سنت رسولی فرمایا لوگو میں تو انڈے اندر 2 چیزاں چھوڑ کر کے جا رہے ہیں ایک اللہ دی کتاب قرآن پاک ایک اور اپنی حدیث سنت فرمایا جتنی دیر تک دوانو تھا میں رکھو گے تسی گمراہ یعنی اللہ دے نبی نو پتہ ہے کہ ہون جناب میں دنیا تو چلے جانا اللہ دے نبی اعلان کر رہے ہیں صحابہ نو بھی علم ہو چکے ہیں کہ اللہ دے نبی ہون جان دیاں تیاریاں چنے اور جس وقت اللہ دے نبی قرآن دا مقام پڑھ دے نا اذا جاء نصر اللہ والفتح صحابہ رون لگ پہ کیوں روئے کہ دین مکمل ہو چکے ہیں تے لہذا ہون نبی دی دنیا تو جان دی تیاری صحابہ رو پے پتہ چل گیا کہ اللہ دے نبی دے قرآن دے مقام کیوں نازل ہویا ہے اور غور کرنا اللہ دے نبی نو پتہ ہوں دنیا تو جا رہے نے میرے تو پیچھے لوگ کی کرنگے ایک کس چیز تے عمل کرنگے فرمایا میں 2 چیزاں چھڑ کے جا رہے ہیں تسی گمراہ نہیں ہوو گے اور قسم اٹھا کے نبی نے فرمایا وہ 2 چیزاں رب دا قرآن ہے میرے محمد دا فرمان ہے صلی اللہ علیہ السلام فرمایا انہا 2 چیزاں نو تھامے رکھو گے تو تسی فرمایا گمراہ نہیں ہوو گے اور سب تو بڑی اہم ترین بات اس خطبے دی جڑا اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام تے قرآن دا مقام نازل ہویا اور سورت دا نام سورت المائدہ سپارہ 6 آیت نمبر 3 اللہ ذوالجلال دے اس موقع دے اوپر خطاب دے دوران قرآن دا مقام نازل ہویا فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا یہ دا ترجمان تسی کرنا ہے الیوم اکملت لکم دینکم قرآن اعلان کر رہا سونیا محبوبہ اعلان کر دیو تو اڈا دین مکمل ہو چکا دین دے اندر کمی بیشی دی گنجائش نہیں تو میرے بھائی میرے برادر دعا فرمانا اللہ ذوالجلال سبنا نو قرآن و حدیث دے اوپر ہی عمل کرنے دی توفیق عطا فرمائے اور آخر دے اوپر اللہ دے نبی نے فرمایا مسلم دے اندر ہوندہ حدیث نمبر 1218 الا لیبلغی شاہد الغائبہ
جیڑا بندہ اتھے حاضر نہیں فرمایا غائب ہے، حاضر بندہ جیڑا غائب ہے او دے تک میرا پیغام پہنچا دے. اور اے پیغام صرف علماء دی ہی ذمہ داری نہیں، تو اڈی بھی یہ ذمہ داری ہے کہ دین نو قیامت تلک جس بندے تک نہیں پہنچ دا او دے تک پہنچایا جائے. ہر انسان دے، ہر مومن دے، ہر کافر دے جتھوں تک تو اڈی رسائی ہے، ہر بندے دے کان تک اللہ دے نبی دا فرمان پہنچایا جائے، احکامات پہنچائے جان، دین دا پیغام پہنچایا جائے، تاکہ زیادہ تو زیادہ قرآن و حدیث دا پرچم جدہ دا پرچار ہوئے. اللہ ذوالجلال سبنا نو قرآن و حدیث تے عمل کرنے دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.